انما مثل الحیات الدنیا بلا شبہ دنیا دی زندگی دی مثال بھائی ساری دنیا دی زندگی ہے نا کنا غور کیتے ہوئے ساری دنیا دی زندگی دی مثال کیا ہے اللہ پاک سکوں توجہ دی بھائی فرمائے لوگو تھوڑی دنیا دی زندگی دی مثال کما ان انزلناہ من السماء ایویں ہے جی میں اساں آسمان تو پانی نازل کرنے پانی نازل کرنے ہیں تے اے پانی جرلے اے زمین تے نازل تھیندے فختلط به نبات الارض ول او زمین دی پیداوار بہوں گھاٹی بٹ پیدا تھیندی کیویں بھئی زمین دی پیداوار کیویں نہ گتھ کے پیدا تھی وے بارش جو اللہ پاک دی رحمت ہے ہندے اندر تو بڑی طاقت ہوندی ہے تو ان لحاظ نال صاف ظاہر ہے کہ ہر کہیں کو پتہ ہے جنگل بھی ہرا بھرا تھی ویندے فختلط به نبات الارض مما یاکل الناس والانعام جو کو لوگ کھانن او پیداوار جو کو لوگ کھانن اور ڈنگر کھانن تو بالکل گتھ کے پیدا تھیندی ہے حتی اذا اخذت الارض زخرفها تے جرل زمین سج دھج ویندی ہے انہیں پھلے نال ڈیدے پے نا سونی سونی زمین پھلے نال سج دھج ویندی ہے اخذت الارض زخرفها وزینت اور خوبصورت بڑھ ویندی ہے وظن اہلها انہم قادرون علیہا تے زمین دے مالک سمجھ دے نا ہن اساں زمین دے مالک تھی گئے ہن اساں ڈاڈے ہیں ہن اساں قادر ہیں ہن اساں موٹے ہیں جو ہن اساں زمین دی پیداوار حاصل کر گنسو یعنی وہ اپنی حیثیت بھول وینن پیچھو کہ جے بارش نازل کیتی ہے وہی چیز دا قادر ہے کہ ای کو غرق کرے تے کر سکدے اوسر نہیں رہندے بھول وینن اور گھمنڈ جا وینن کہ اساں ہن مالک بن گئے ہیں اتاہا امرنا اللہ پاک فرمائے دے سارا حکم آوے دے اتاہا امرنا سارا حکم آوے دے لیلن او نہارن سارا حکم دین کو بھی آ سکدے رات کو بھی آ سکدے حکم آ گئے سارا عذاب دا حکم آ گئے اتاہا امرنا لیلن او نہارن اللہ پاک فرمائے دے فجعلناہا حصیدن اساں او ساری پیداوار ایویں کر دینے ہیں جویں داتری نال کپ دیتا ہوئے حصیدن ایویں کر دینے جویں داتری نال کپیج بندے او بھی جڑا ناواں آندے اس ساری زمین اور جرلے او جڑی فصل ہوندی ہے گندم ہوندی ہے ایویں محسوس تھیندے کہ جویں ان داتری پھر گئی ہوئے حصیدن فجعلنا حصیدن کالم تغنا بالامس ایویں لگ دی جویں کل آبادی ہے بھی کہنا تے اے حیثیت ہے دنیا دی زندگی دی لوگو ساری دنیا دی زندگی دی اے شباب اے طاقت اے نوجوانی ایویں ڈھل وجی ایویں جلے کوئی بیماری ولیٹ ویندی ہے اے کرونا تو سامنے لوگ کہندے کئی چیز ولیٹ ویندی ہے بندہ بالکل بے حیثیت تھی ویندے پتہ نہیں لگدا کہ اے جناب طاقتور پہلوان ہے کل کو اللہ پاک فرمائے کذالک نفصل الآیات لقوم یتفکرون اساں اے نشانہ اے آیات بیان کرنے ہیں انہیں لوگوں واسطے جڑے غور و فکر کرن سمجھن دی کوشش کرن اللہ پاک سب سمجھن دی توفیق عطا